اللہ نے رجا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہیں کہنا زندہ ہے، عرض کی تھی یا اللہ سے مردہ نہیں آخر سے زندہ بھی ماننے آئے، عرض کی تھی یا اللہ کی میں زندہ ہے۔ نوجوانوں جڑ بلے آئے تھے لگے کربلاؤں تے مدان دے اندر گئے، امام حسین دا سر اقدس اتار کے یزیدی نے دے دیا نوکہ دے لے کے جا رہے، دیکھے امام حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا، امام حسین دے لب جو قرآن دی اس آیت دی آواز آئی، فرمایا بس يعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ امام حسین دے لبا جو قرآن دی آیت دی آواز آئی، فرمایا دنیا والے لے دیتے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی دے زندہ بھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ رسالت، نعرہ حیدری۔ مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی او بولے سبحان اللہ۔ فرمایا آپ ایک لو اینج شہید دیتا جے، اینج شہید دیتا جے، نیدے تے چڑھ کے قرآن پڑھیا جب زندگی ثابت ہے حسین ابن علی کی، ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی۔ ہن میرا دل کر دے اندہ ترجمہ میں پیر باہو کلو نہ کروا کے دے وہاں۔ یہ تو آڈا گوان ہے نا جھنگ بائی ضلع تے پیر باہو دا لنگر تسی کھادا ہی ہونا ہے تے پیر باہو دے نا تے سبحان اللہ کشمیر والے آکے کہنی ہے، اچھا بولو سبحان اللہ۔ آر بندے سلطان نے فرمایا عشق حقیقی دے منے عشق نہ چھوڑنے تے مکھ نہ موڑنے پاویں سے تلواراں کھنے جدول ویکھنے او راز وحیدہ او تے جاشن یوں سے بنے سچا عشق حسین علی دا باہو شر دے بے راز نہ پلنے۔ سچا عشق حسین علی دا باہو سر دے بے راز نہ پنے ہو۔ اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے۔ پنجابی چاکھاں تے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تے بول دے۔ سر دے وے راز نہ پنے ہو، میں سر دے وے راز نہ پنے ہو۔ کربلا دے اسرار نو سمجھنا کوئی سوکھا ہے میری ملت دے نوجوانوں۔ اللہ نے فرمایا شہید زندہ ہے، کیویں زندہ ہے؟ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے بکھایا، فرمایا انج زندہ ہے، انج زندہ ہے۔ جدو جنتی جنت چ چلے جان گے دوزخی دوزخی چ چلے جاون گے نا تے اللہ جنتیاں نو خاص دیدار کراوے گا۔ چنیوڑ دے نوجوانوں اس جنت چ جان واسطے کوشش کرنی چاہی دی ہے نا، جڑی جنت 1,24,000 نبیاں دا دیدار ہوئے گا، کملی والے دا دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا۔ اس جنت واسطے انسان نو دن رات کوشش کرنی چاہیے۔ اللہ جنتیاں نو اپنا ایک خاص دیدار کرا کے نا تے جنتیاں نو فرمائے گا جنتیو کیسی میری جنت،
تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے. اجے تے میں شروع ہویا آپ پینڈا ویکھو کیڈا لمبا ہے. کربلا تو کوفے جانا ہے، کوفے تو دمشق جانا ہے، دمشق تو مڑ کربلا ہونا ہے تے کربلا تو مڑ مدینے جانا ہے. سفر بڑا لمبا ہے، میرے نال چلو بھائی سارے. اللہ جنتیاں نو فرما گا جنتیوں کیسی میری جنت تھی. قرآن مجید وچ اللہ نے فرما وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اللہ فرماتا جنت وچ ہر او چیز موجود جو تسی چاہو. اچھا ہن چنیوٹ والیو تسی آپ ہی سوچ لو میں تے تسی کی چاہ سکنے ہیں. اللہ فرماتا ہے جو چاہو جنت وچ ہی موجود ہے. یعنی جنتی دا دل کرے کہ میں سیب کھاواں، انہوں سیب کو جامن دی ضرورت نہیں، سیب آپ چل کے آوے گا. ادھا دل کرے کہ میں دودھ پیواں تے دودھ کو جامن دی ضرورت نہیں، دودھ دی نہر چل کے آپ دے قریب آوے گی. یعنی کہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اللہ جنتیوں نے فرمایا کہ جنتیوں کیسی میری جنت. نمازی بول کے پتہ کہ کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی. سجدے کرن دا لطف ہی آ گیا. وہ یار اس نمازی دی کی کیفیت ہے ایتھے تے ان ڈٹھے سجدے کر دے، اوتھے رب نو ویکھ ویکھ سجدے کرے گا. نمازی کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی. اللہ فرمائے گا حاجیو کیسی جنت جی. کہنے گے کیا بات ہے تیری جنت دی، سانو تے حج کرن دا لطف ہی آ جایا. اللہ فرمائے گا متقیو کیسی میری جنت. متقین کہیں گے کیا بات ہے تیری جنت دی. اللہ فرمائے گا سخیو کیسی میری جنت. سخی کہیں گے مزہ ہی آگیا یا اللہ لطف آگیا جنت دا. اللہ فرمائے گا شہیدو کیسی میری جنت. تے شہید کہیں گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں، ٹھیک ہی ہے او مزہ نہیں. اللہ فرمائے گا بھئی وہ کیڑا مزہ جڑا میری جنت چ بھی نہیں. تے شہید کہے گا ٹھیک جنت بڑی چنگی ہے پر وہ مزہ تے جنت چ نہیں نا. اللہ فرمائے گا شہیدوں کی چاہتے ہو. شہید اللہ دی بارگاہ چرد کرے گا یا اللہ جے کچھ دینا ہی ایک نوی زندگی پھر عطا کر دے، پھر دنیا تے بیج دے. دل کر دے پھر اوہی میدان کارزار ہوے، دشمن دی تلوار ہوے، گردن تے وار ہوے تیرا دیدار. دل کردہ پھر ہوئی منظر ہوئے، ایک باری پھر میدان کارزار ہوئے، دشمن دی تلوار ہوئے، گردن تے وار ہوئے تے تیرا دیدار ہوئے. تے جے عام شہید آ حالے تے جڑا سید الشہداء ہوئے، جڑا سارے شہیدان دا امام ہوئے، انہوں خبریں تلوار دے سائے تھلے کنہ کو لطف آیا کہ اوتھے بھی سجدے کری جاندے، وہ تلوار دے سائے تھلے بھی سجدے کری جا رہے ہیں. اینا لطف اینا لطف ہائے ہائے ہائے. انہوں نے میں چھیڑ دیتا ہے تو میں چھڑ گیا. کران گل بھائی او جدہ ساؤن نو دل کرے تے سید زہرہ دی گودی چھ ساؤں جے تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بہ جا رہے. سردار ہوئے جنت دا اے سیدہ شباب اہل الجنہ. میرے نبی نے فرمایا حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جد رسول اللہ دے کھندیاں تے بیٹھ دے ہونگے. میں ادھے ایک چھوٹا جو جملہ جناب نقیب صاحب دے نظر کرن لگا. میں کیسے مکہ دے جملہ کہتا نہیں کہ میں فلانے دی نظر پر میرے ویر نے نا شب معراج ہر بلندی تے میرے نبی دے نالین تے مک گئی. عرش کائنات سب تو بلند مقام ہے، عرش تو اوپر کچھ بھی نہیں، لا مقام ہے. کائنات جڑا سب تو بلند مقام ہے انہوں عرش کیا جا رہا ہے. حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرما دینے کہ قبلی والے شب معراج سنے جوڑیاں عرشاں تے گئے. یعنی کہ سنے جوڑیاں گئی دا مطلب عرش محمد دے جوڑے دے تلے سے جڑی کائنات دی سب تو بلند جگہ ہے او محمد دے جوڑے دے تلے دے نیچے سی تے جدے جوڑے دے تلے دے نیچے کائنات دیاں ساریاں بلندیاں مک گئیاں حسین او دے موڑیاں تے بیٹھتا.
سنی ماں دا پتر بولے سبحان اللہ اس حسین دی بلندی نو کون بیان کریو جڑا بہ ہی نبی دے موڑیاں تے جائے نیدے تے چڑھنا کوئی سوکھا نہیں سی پر نبی نے موڑیاں تے چڑھا کے دسیا کہ پترا جے ایتھے لاڑ ویکھے نے تے او امتحان بھی تو ہی دینے اور رب بڑا بے نیاز ہے جدو لاڑ ویکھن تے آوے نا لاڑ ویکھن تے نبی دے موڑیاں تے چڑھا دیندا ہے تے جدو بے نیازی تے اللہ حسامت سمدیت والی شان وکھاون تے آوے تے نبی دے موڑے تے کھڑن والے نو نیدے دے نوک تے چڑھا دیندا ہے ایڈا ہو بے نیاز ہے ایڈا ہو بے نیاز ہے لاڑ ویکھے تے نبی دے موڑے تے چڑھا دیندا ہے بے نیازی وکھاوے تے نبی دے موڑے تے کھڑن والے نو نیدے دے نوک تے چڑھا دیندا ہے میں درنگ جے پیش کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا بھائی سارے نہ پڑھو جی دی امی تے ابادوں میں حسینی نے تنو ناز کے شکر ہے میں حسینی ماں پیندہ پتر او بندہ میں نہ رلک کے پڑے گا جدہ کھائیے جدہ لنگر مدینے ہوندہ او پڑے گا میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جڑا حسینی ماں دا پتر ہے اور یاد رکھو جڑا حسینی نہ ہوئے او یزیدی ہوندہ ہے اسی سارے حسینی ہاں تو پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا پھر پڑھئے تارا دو میں ہاتھ چاہ کے بولو تارا ان سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا تارا او تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ایک ہندی شاعر کہہ دے اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے میرے ملت نوجوان موسیٰ حسین دا ذکر خیر چھڑی بیٹھا کربلا دا میدان ہے گھر چے کمیت ہوئے تے رات نیند نہیں آنی انسان دے ایک کفیت تاری ہوں دی 71 لاشاں دا ڈھیر ہوئے تے ویچ بیگانی ایک بھی نہ ہوئے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں پچھے غلامہ دیا لاشاں 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت کٹن نو بھی دل نہیں کرتا تے جڑے اکبر نو 18 سال پالیا ہوئے ایڈے سونے پتر دی لاش سامنے پہ ہی ہوئے تے پتران تے پتیجیاں تے بھانجیاں دی لاشاں دے اتے کھلو کے نا تے گلہ نہیں پہ کر دے آسمان والوے کے پہ پوچھتے نے راضی ہیں تیرے حوصلے تو صدقے کا پوچھتے نے راضی ہیں تو آواز ہے تو راضی ہے تو راضی ہے عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ دس تو راضی ہیں اللہ فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا جے بھی میریاں رضاواں پوچھن والے تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں عہدے تے بھی راضی
تے حسین جڑا تیرے نا تے مر جائے تے جڑا تیرے نا تے مر جائے میں وہ تے بھی راضی ہاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے بھئی دین نانے دا وکدا ہی لے لیا ہے میری ملت دے نوجوانوں آکھیا جڑی قیمت دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا میں حج کرن گیا اس سال الحمدللہ کوئی بیلی آ رہا ہے کوئی جا رہا ہے روزانہ لوگ میں نے فون کر دینے کو ویڈیو کال تے مدینہ طیبہ کو نبی پاک دا روزان ور بھی کھاندہ ہے کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے 10 دن مدینے گزار آئیے نا تے جدو واپسی دا دن ہوندہ نا میں ممبر رسول تے بیٹھا اے توڑے مانا والا سیال گجر شیخ پورا دے قریب بڑا مانا والا اتھے میرے بڑے دوست نے النور سویٹس والے تھے اے ہون آؤں دیا میں نے میسیج کیتا کہ آسی صاحبہ جو میرا آخری دن مدینے تے میں واپس آ چلے چیخا مار کے رو رہے سن وہ جڑا 10 دن مدینے گزارا وہ دکلو مدینہ نہیں چھڑیا جاندہ تے جنہیں 56 سال مدینے گزارے ہوں وہ جدہ نانا مصطفیٰ مدینے ہو گئے جدی ماں زارہ مدینے ہو گئے جدہ ویر حسن مدینے ہو گئے جدی سگرہ مدینے ہو گئے اور جنہیں مصطفیٰ دے موڑے انتے بے کے سارا بچپن مدینے گزارے ہو گئے اس حسین نے مدینہ کیویں چھڑیا ہوئے گا مدینہ چھڑن دا دکھ کوئی تھوڑا سی پر یہ تھے اکبر دا دکھ بھی یہ تھے اصغر دا دکھ بھی وہ جنہوں عباس ورگے 34 سال دے جنے جوان ویر دا ایک بازو ایتھے ملے تھے ایک بازو اوتھے ملے تھے جدہ کربلا چا ویران دے بازو تے پتران دیا بوٹیاں پہ کٹھیاں کرتے انہوں دیاں دا بھی غم ہے انہوں بیویاں دا بھی غم ہے انہوں بیمار زین و لابدین دا بھی غم ہے سکینہ روندی دا بھی غم ہے پتران دے بھی غم ہے انہیں غم سینے چلے کے پر انہاں اتمنان آسان کر دے گا وہ یار تو آڑے پیڑ دا ایم این اے ایم پی ہوئے نا تے انہوں بڑا اتمنان ہوندہ کہ میں نے 2 لکھ بندے ووٹ دیتا ہے 2 لکھ بندہ میرے نالے 2 لکھ تے در کنار جدنے 10 بندے موڑا لگا کے کھلو جانا انہوں اتمنان ہوندہ میرے نال 10 بندے نے تے ان اللہ مع صابرین تے جدنے رب ہوئے انہوں اتمنان سی کہ میرے نال رب دے ایسا اتمنان سب کچھ ہی وار دیتا ایک پتر وارنا سی ابراہیم نے تے اکھ تے پٹی بن لے اکھ ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا واہ حسین میں تیرے حوصلہ تو صدقے جاواں اکبر بھی دیتا تے اصغر بھی دیتا قاسم بھی دیتا تے عباس بھی دیتا سارے دیتے پر اکھ تے پٹی نہیں بنی پٹی نہیں بنی آسمان والوے کے فرماندے نے ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں تائی ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچی یار نے کربلا وچی یار نے یاراں تے ڈوراں ستیاں یاراں تے ڈوراں ستیاں بھئی کربلا وچی یار نے یاراں تے ڈوراں ستیاں آکھیا جی میں راضی ہے آج جی میں راضی ہے سب کو کچھ دیتا میرے ملت دے نوجوانوں آؤ میں تو انہوں کربلا لے چلا میرے امام علی مقام دا سارے اقدس جدو کربلا دے میدانے چو اتار کے تے نیزے دی نوک تے رکھ کے تے گھوڑے دوڑا رہے نا جس میں اقدس ہوتے تے لانتیاں نے آکے تے خیمے نو اگ لگا دیتی رسول اللہ دے گھر دا مال انج پہ لٹ دینے جو میں مال غنیمت ماذا اللہ لٹیا جاندہ پر تڑپ جاؤ گا جدو امام حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سننا
ادو خیمے چ بیٹھ کے حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی سی تسی نہیں بولے سبحان اللہ ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دی تے بہن اثر دی نماز پہ پڑھ دی جب لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا انہ موقعہ تے زینب سجدے پہ کر دی سی والی دیئے دیئے میں تیرے عظمت تو صدقے جاؤں ساڑھے کل دو واقعہ کربلا دے چشمدید گوانے ایک سیدہ زینب تے زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ ٹوریا سے مکہ آئے 450 کلومیٹر سفر کر کے مکہ پہنچے پتہ لگیا ہن مکہ بھی نہیں ٹھہرنا لوگ حج کرن جا رہے تھے اسی کوفے والے جا رہے فرماتے نے اسی مکہ تو ٹورے تھے لاچ کربلا چ رک گئے قربانیاں دیتیاں قیدی ہو کے کوفے گئے کوفے تو اسی دمشق ملک شام پہنچے یزید قید خانے چ وقت گزار کے مڑ کربلا آئے لاشاں دفن کیتیاں مڑ مدینے پہنچے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک 6 مہینے لگ گئے 6 مہینے چینا سفر انیاں صعوبتاں انیاں مصیبتاں انیاں قربانیاں دے باوجود فرماتے نے 6 مہینے دے پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا پورے سفر فرماتے نے میں اپنی پھپھو زینب دا تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا واہ سجدے کرنے والے اور نانا انہیں سجدے کرے کہ رب فرمائے قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا ماں انہیں سجدے کرے کہ رات مک جاتے سجدہ ہی نہ مکے باپ علی جدے بارے رب دا قرآن آکھے تراہم رکعن سجدہ اور جدے متھے دے ہوتے سجدے اندے نشان ہوں تے ویر حسین جڑا نیزے دی نوک تے چڑھ کے بھی تے تلواران دے سائے تلے بھی سجدے کرے واہ زینب میں تیری عظمت تو صدقے جاما اس ماں دی دھی تے اس باپ دی دھی اس نانے دی دوتی تے اس بھائی حسین دی بہن یار ادھر ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے پترہ تے بتیجے دی اللہ شاہ سامنے پہیاں تے وہ اثر دی نماز پہ پڑھ دیئے سیدہ سکینہ خیمے دے بار کھڑیا تھے کہ یزیدی جاندہ جاندہ کنہ دیاں والیاں کھو کے لے گئے میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ دے کنہ چکون دا فوارہ نکلیا اپنی ادھیاں تے پتران دے منہ چم کے آئے ہوتے جا کے بھی چمو گے رب سارے دے نصیبہ چ کرے پر تیرے میرے پتر تے دھیاں ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے سے اور ساڑھے ایڈے تے لاڈلے نہیں جڑے حسین دے لاڈلے سے پر ظالم کرنا دیاں والیاں بھی کھو کے لے گئے نا خون دا فوارہ نکلیا کسے دے بچے نو کو چھڑک مارے نا جھڑک مارے تے بچہ دوڑتا تے نالے کہندے میں اپنے ابو نو دساں سکینہ دیاں کنہ دیاں والیاں لے گئے پر انہوں خیال آیا میں کنوں دسوں سکینہ دوڑ کے پپو دے خیمے چلے پھر کیا پپو سر دی نماز پہ پڑھ دیئے جا کے پپو نو ہلا کے کہندی پپو امی میریاں والیاں بھی لے کے جائے دیکھو میرے کنہ جو خون پہ نکل دے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تھے سکینہ نو پڑھ کے سینے لایا ادھر سلام پھیریا تھے کہ عورت پانی دا پیالہ لے کے کربلا دے میدان جو کھڑی سیدہ سکینہ نو گودی چ لٹھا کے فرما دیا سکینہ 2-4 دن اور صبر کر جا میں تیرنا وعدہ کرنی ہے میرے نانے دی امت قیامت تک تیرے نام دے لنگر پکا کے پڑھتی رہے گی تھوڑا جا صبر دیئے اور کر جا اس عورت نے پانی دا پیالہ سامنے پیش کیتا تھے کہہ لگی سیدو پانی پی لو سیدہ زینب نے سکینہ نو گوچ لٹا کے پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی پیتا جاتے وہ عورت ہاتھ جوڑ کے کہنے لگی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں وہ اپنا خون دے کے کربلا جو حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جو حصہ پہ جائے نوجوانوں چنے اٹھ والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خودے کنی دیر پانی والوے خدیاں رہیاں خیال آیا اور زین العابدین بے ہوش ہے انہوں پانی نہ پھلا کے آماں پیالہ لے کے زین العابدین دے خیمے چاہیاں سر چکے دودھ چلا کے فرما دیا نے پھپو دیئے جانے اٹھ اکھاں
کھول تو یتیم ہو گیا ہے زین العابدین دی لبن پیالہ لگایا بخار دی شدت نہ اکھیاں نہیں کھل دیاں پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہے فرمایا تیری پھپھو زینب آئیاں امام زین العابدین اکھاں تے نہ کھلیاں تے کہنے لگے پھپھو تو سب پانی پیتا کہ نہیں فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لے امام زین العابدین کہنے لگے پھپھی اماں جے پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر پہلے میری بہن سکینہ نو پانی پلا دیو سیدہ زینب فرما دیا میں پانی لے کے سکینہ کو لے آئی لبن لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے سکینہ نے پیالہ ہٹا دیتا کہنے لگی پھپھی اماں پانی میرے ویر زین العابدین پلا دیو فرما دیا نہیں تھیے میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پھڑیا کربلاؤں آتے میدان بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں تو یہ کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹی آئی پینا ہے پھر میں اصغر نو پھیلاؤں چلی اوتے میرے نالو بھی چھوٹا ہے انہوں بابا نے آتھ دفن کیتا ہے سکینہ دوڑ دی کربلاؤں تے میدان ور جا رہی سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلاؤں دی تپ دی ریت ڈل گیا کربلاؤں دی تپ دی ریت پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہوندیا اونا زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا یکو پیاسے ٹر گئے او دین دنیا دے شائی پیاسے ہی ٹر گئے دین دنیا دے شائی سیدہ زینب دوڑ کے جا کے سکینہ نو چکے نہ تے خیمے چلے کے آئیں نوجوانو آمد وانو 10 محرم نو اثر تو بعد کی ہویا سیدہ زینب حضرت سکینہ نو نہ تھپکیاں دے کے سلا رہی ہیں مغرب دی نماز دا ویلا آیا تے سیدہ زینب نے اپنے خیمے چ مغرب دی نماز پڑھی نوجوانو نماز پڑھ کے جدو سلام پھیرے نا تے آپ فرما دیا میں ویکھے تے خیمے چ سکینہ کوئی نہیں فکر لگ گئی شام ہو جاتے اندھیرا چھا جاتے بچہ گھر نہ ہوئے تے ماں پہ دی جان نکل جاندی تے ہوئے کربلا دا میدان تے سکینہ نظری نہ آوے سیدہ زینب کدے ایک خیمے چ کدے دوسرے چ جاندی تے سکینہ کدھر بھی نظری نہ آئے ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا رات اندھیری تے گہری ہو گئی تے آپ فرما دیا میرا کلیجہ کم دے سکینہ کتے گئی امام حسین نے اپنے خیمے جو نکل دے جڑی آخری وصیت کی تھی سی نا وہ آخری وصیت ایسی کہ خیمے والے ہو میری سکینہ دا خیال رکھے وہ تیان پیوان تے بڑے مانوں تے اے وڈی عید گزری تو سپنے ویڑے چوے کیا ہوئے گا بیٹی چھوٹی ہوئی ہے جوان ہوئے عید تے کپڑے لین دیواری آوے نا تے ویرانو نہیں کہہ دیا کہ بھائی میں نو کپڑے لے دیو وہ ڈیرے باپ نو کہہ دیا ابو جی کپڑے لے دیو کیونکہ تیان مانو تے ابو نے انکار نہیں کرنا تیان تو مان باپ ہوں دے کوئی بھائی اپنی بہنو چھڑک مارے نا تے باپ کہندہ نا چھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جھوندہ ہے اس ویلے تیان دل چکے دیا ربا میرا پیو چھوٹا ہی رہے تیان دے مان باپ ہوں دے سیدہ زینب فرما دیا سکینہ نظری نہ آئی تے میرا دل کام دے سکینہ کتے گئی فرما دیا اچانک میں نے خیال آیا مکر بلا دے میدان وال دوڑی امام علی مقام دی لاش مبارک دے قریب آئی تے ویکھیا سکینہ قدمہ نو جپا مار کے لیٹی ہلا کے فرما دیا سکینہ دیئے کی پہ کرنی کہنے لگی پھپھو میں نیند آئی سینہ تو انہوں پتہ میں بابا دے سینے تے سونی ہیں فرما دیا سینے تے سون والی ایک قدمہ جو کیوں لیٹی ہے کہنے لگی پھپھو ماما سینہ بڑا ہی ڈھونڈے ہے پر ملیا نہیں میرے بابا دا سارا سینہ ظالمہ تیرہ میں چھل نہیں کر دیتا ہے
سینہ نہیں ملا تو قدمہ چی لیٹ گئی سید زینب اٹھا کے نہ قدمہ تو تے خیمے ول ٹریاں سکینہ مڑ کے کہندی ہے بابا خیمے چ پھر جاواں گی جے وعدہ کرو روز سینے تے سلانا ہوگا میرے امام دی لاش تڑپ گئی سید زینب نے سکینہ نو لیا کہ خیمے چ اپنی گودی چ لٹا کے تھپکیاں دتیاں تے سلایا اور رات سکینہ تے زینب نے کیویں گزاری یا وہ جان دیاں یا خدا جاندا ہے میاں صاحب فرماندے نے لمبی رات بھی چھوڑے والی گزری سہ وریاں دی خبر لے آوے کون محمد سجنا دور گیا تھی ادھی رات ویلا ہویا نا تے سید زینب فرماندی میں نو اچانک خیال آیا جنگل بیابان ہے کچھ جانور آ کے ساڑیاں لاشاں نو نقصان نہ دے آپ نے تلوار امام علی مقام دی پکڑی تھی آ کے لاشاں دے قریب آئیاں ایک لاش اوتھو کٹھی کی تھی ایک اوتھو کٹھی کی تھی 72 لاشاں دا ڈھیر لگا دیا تے سید زینب علی دی تلوار پکڑ کے نہ تے اس طرح پہرا پیاں دے کدے پتراں ول ویکھ کے روندیاں تے کدے ویراں ول ویکھ کے روندیاں اچانک ایک شتر سوار آیا جدے چہرے تے نقاب سید زینب آواز دے کے فرما دیا آن والے آوے تیرا دھیان علامی آگے مدینہ دے شہزادے ستے ہوئے کہ محمد دے شیر ستے وہ آن والا قریب آیا تے آکے کہنے لگا او دو لاشاں کی دیا ہیں رو کے فرما دیا میں پردیسان دے پتر دیا لاشاں ہیں انہیں پوچھا او دو لاشاں کی دیا ہیں فرمایا میرے ویر حسین دے پتر دیا لاشاں ہیں انہیں پوچھا او کون جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے فرما دیا میرا ویر حسین ہے آن والا ٹور پہ آواز دے کے فرما دیا ساڑھا ہی پوچھ چلے ہو جاندی وری اپنا بھی دو سو کون ہو انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے نقاب ہٹا کے فرمان لگے تُدھ غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھنے اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا زینب نے رات کی میں گزاری یا خدا جان دا یا زینب جان دی رات گزری جی میں گزری صبح 11 محرم دا دن طلوع ہویا نا یزیدیاں نے امام علی مقام دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے تے او دا گوشت بنا کے سالن بنا کے جدو تو پیر ویلے یزیدی لشکر کھانا کھان لگا نا تے او سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا صبح دی محنت کر کے سالن بنایا ہن کھاون دا ویلا آیا سارے لشکر نو بھوک لگی تے سالن خون بن گیا امام زین العابدین فرمان لگے کیڑا اونٹ ذبح کیتا جے کہنے لگا او جڑا تیرا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے کھڑا سی چیخ مار کے رو کے فرماتے نے ظالموں انہوں کیوں ذبح کیتا جائے او دیتے بے کہ میرا ویر اکبر مدینی آیا سی آپ نے فرمایا او یزیدیو ساڑھے امتحان مک گئے جے تے تو اڈے شروع ہو گئے جے فرمایا ہن رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں واریاں تو اڈیاں آ گئیاں تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہون نہیں ہون واریاں تو اڈیاں آ گئیاں نوجوانو یزیدی 3 دن کربلا دے میدان چ رہے کربلا دے میدان چ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں تے قبراں بنا دتیاں امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پیاں رہیاں تیسرے دن آخر تے انہاں ظالماں نے رسول اللہ دیاں دھیاں نو جنگی قیدی بنا لیا اونٹاں دی قطار ہے اونٹاں دی قطار دے ہوتے پہلے اونٹ تے سیدہ زینب بٹھائیاں گئی تے او آخری اونٹ تے سکینہ دیواری آئی نوجوانوں امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کھڑیاں تے گلے چ لوہے دا توق پہنایا گیا 14 سال عمر سی امام زین العابدین بخار دی شدت ہے ایک ہاتھے چ اونٹاں دی مہار پکڑائی گئی ایک ہاتھے چ بابل دے سر والا نیزہ پکڑایا گیا اوپر ویکھ دینے تے باپ دے سر چ خون پتر دے چہرے تے ڈگ دے
ਪਿੱਛੇ ਵੇਖਦੇ ਨੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਪਰਦਾਦਾਰ ਦੀਆਂ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਛੋਟੀ ਜੀ ਉਮਰ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਤੇ ਇਹਨੇ ਇਮਤਿਹਾਨ ਡਾਢੇ ਆ ਗਏ। ਟੁਰਨ ਲੱਗੇ ਨਾ ਤੇ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਫਰਮਾਦੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੂੰ ਕਹਿ ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਮੇਰੇ ਵੀਰ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਜੇ, ਮੈਂ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਵੀਰ ਨੂੰ ਮਿਲ ਜਾਵਾਂ, ਮੇਰੇ ਵੀਰ ਦੀ ਲਾਸ਼ ਕੋਲ ਗੁਜ਼ਰਿਆ ਜੇ। नौजवानों फिर इमाम ज़ैनुल आबिदीन जदों इमाम अली मुकाम दी लाश मुबारक दे करीब तो गुजरे ना ते सैयदा ज़ैनब ऊंट तो उतर के वीर दे ऊपर लेट गई ते फरमादियां मैं चली कदे मदीने होंदी ते सोना जा तेरा मज़ार बना के जांदी पर मैं चली आओ जवानों में केड़ा रंग देवा बीबी ज़ैनब कैदन बने के शाम वाले जदों चली कब गया सी अर्श खुदा दा ते कबर रसूल दी हली कैदन बन के करबला दे मैदान च टुरिया ना सामने एक बस्ती सी उस बस्ती च जदों काफिला गुजरिया उत्थे एक कसाई बकरी पे ज़बह करे। इमाम ज़ैनुल आबिदीन बकरी वाल वेख रोई जा रहे थे। कसाई कहंदा क्यों रोंदे हो? फरमाया ओ कसाईया इस बकरी नूं पानी पिलाया। वो कसाई कहने लगा जी मैनू मसला याद है जदों जानवर नूं ज़बह करिए उन्होंने पानी पिला के ज़बह करी दे, मैनू पानी भी पिलाया तो पट्ठे भी खिलाए ने। रो के फरमाते ने कितने जालिम हो तुसीं, जानवरां नूं पानी पिला के ज़बह कर दिओ तो सानू प्यासा ही ज़बह कर छड़िया जाए, प्यासा ही ज़बह कर छड़िया जाए। नौजवानों काफिला टुरिया। इमाम ज़ैनुल आबिदीन कदे बाप वल वेख के रोंदे ने, कदे मुस्तफा दियां धियां वल वेख के रोंदे ने। एक बाबा करीब आके ते कहने लगा पुत्र क्यों रोना है, तू को कल्ला कैदी बने, तेरे तो पहले रब दा नबी यूसुफ भी ते कैदी होया सी ना, तू क्यों रोना है? इमाम ज़ैनुल आबिदीन फरमाते ने बाबा कुरान पढ़िया रब कुरान दी सूरह यूसुफ विच कहंदा वबियद्दत ऐनाहु मिनल हुज़्न। अल्लाह फरमाता याकूब दा यूसुफ विछड़िया ते रो रो के बाप दी अखां नबीना हो गईयां। फरमाया मैनू कहना मैं ना रोवां, होदा ते एक यूसुफ विछड़िया सी, मेरे ते सारे यूसुफ भी विछड़ गए। फरमाया मेरे सारे यूसुफ विछड़ गए। फरमाया मेरी ते यूसुफ दी कैद च फर्क भी ते बड़ा ना। बाबा बोल के कहने लगा जी की फर्क है? इमाम ज़ैनुल आबिदीन फरमान लगे कैद यूसुफ दी ते कैद आबिदीन दी इस विच फर्क है हज़ारां। यूसुफ कैद इकल्ला होया, मेरे नाल ने पर्दे दारा 40 साल पिछू यूसुफ मिल पिया बाप दे भाइया। रोज कयामत ती कर दे गया ए मेरा बाप जुदाइया। नौजवानों काफिला सारा दिन टुरदा रहा जदों शाम दा वेला होया ना ओ पिछले ऊंट ते सकीना बैठी है। ओ बाबा दा हर वेले चेहरा चुमन वाली ते बाप दी गोदी च बैठन वाली ते रात नूं बाप दे सीने ते सौण वाली। ओ जदों सफर विच वेखदी ओ सामने नेड़े ते बाप दा सिर नजरी आउंदा है। हजरत जी कदे इस तरह हो के अब्बू नूं वेखदी है ते कदे इस तरह हो के अब्बू नूं वेखदी है। पर जदों अंधेरा हो गया ना ते बाबा एडी दूर तो नजरी ना आउंदा। सकीना तो बर्दाश्त ना होया। तियां वाले हो सकीना उठ के ना ते ऊंट ते खड़ी हो गई कि मैनू बाबा नजरी आ जाए। वो जेड़े यजीदी ने ऊंट की मुहार पकड़ी सी ना उन्हें थप्पड़ मार दिता। सैयदा सकीना ऊंट तो जमीन ते गिर गई। काफिला टुरदा जा रहा ते रात अंधेरा गहरा हो गया।
سکینہ ریت تے لیٹ کے تے آواز مار کے کہندی پھپھو زینب میں ڈگ پئی مینوں نال لے جا کوئی آواز نہ آئی تے کہندی ویر اکبر مینوں نال لے جا نہ آواز آئی تے کہندی چاچا عباس سکینہ پیچھے رہ گئے کوئی آواز نہ آئی تے روک کے کہندی بابا کوئی نہیں سندا تسی رک جاؤ تہاڈی سکینہ ڈگ پئی جے ادھر سکینہ بابا آکھیا ادھر امام علی مقام دے سر والا نیزہ زمین یزیدی زور لگاندے نے اکھڑدا نے ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا قرآن پڑھ سکدا ہے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں پوچھ اپنے باپ کولوں کیوں نہیں ٹردا امام زین العابدین ہاتھ جوڑ کے کہندے نے بابا کوڑے نہیں کھادے جاندے بابا نہیں کوڑے کھادے جاندے کیوں نہیں ٹردے امام علی مقام دے لباں چ آواز آئی پتر کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی فرمایا میری سکینہ ڈگ پئی سیدنا امام زین العابدین دی چیخ نکل گئی فرمان لگے پپی اماں ذرا دیکھے آج سکینہ کتھے رہ گئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لیٹی ہے آوازاں مار کے کہندی ہے بابا رک جاؤ سکینہ ڈگ پئی سیدہ زینب نے سینے نال لایا اپنے اونٹ تے لے آ کے تھپکیاں دے دیاں نے نالے رو کے فرما دیاں نے اے شالا مرن نا اوے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سیدہ زینب سکینہ نو اپنے اونٹ تے بٹھا کے نہ گودی وچ سلا رہی ہیں سامنے کوفہ شہر نظری آوے اے او زینب ہے جدو مولا علی خلیفہ تو رسول بنے نا تے آپ نے مدینہ چھوڑیا تے کوفہ نو دارالخلافہ بنایا تے سیدہ زینب اپنے بابا نال مدینہ چھڑ کے کوفہ آئی تے انہ گلیاں چو سیدہ زینب شہزادی بن کے گزری لوگاں نے پھلا دیا پتیاں نچھاور کی دیا اے او کوفہ جدیاں گلیاں چو سیدہ زینب جدو لوگاں دے گھراں چو درس قرآن دے دیاں سن تے انہاں دا درس قرآن سنن واسطے بیبیاں دے میلے لگ جاندے سن اج اوہی کوفہ ہے تے اوہی زینب ہے نوجوانوں کدے شہزادی بن کے گزری سی اج ویر نال گزر رہی ہے تے قیدن بن کے بھی گزر رہی ہے یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ جو تے تماشا معذاللہ بیکھو انہیں اعلان نہیں کیتا کہ مصطفیٰ دیاں دیاں تے پتر آ رہے نہیں انہیں اعلان کروایا میری معذاللہ حکومت دے باغی آ رہے نے کوٹھیاں تے چڑھ کے ویکھو جیڑا میری حکومت نال بغاوت کرے گا میں او دا حال کراں گا لوگ کوٹھیاں تے چڑھ گئے سیدہ زینب اپنے پردے دی حفاظت کر دیاں قیدی بن کے جدو کوفے جو گزر رہیاں لوگوں نے نہیں پتا کہ اے علی دیاں دیاں آ رہی ہیں نوجوانوں سیدہ زینب جا رہی ہیں کہ لوگوں نے نا اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے سٹے ایک کھجور آکے نا چھوہارا سیدہ سکینہ دی گودی چڑھ گیا آپ پکڑ کے منہ چ ڈالیا سیدہ زینب انگلی ڈال کے منہ چ کڈیا فرما دیا نا کدھر صدقہ ہی نہ ہو اسی سیدہ اسی صدقے نہیں کھاندے سارا جگ ساڑا صدقہ کھاندہ ہے فرمایا نہ دیئے تو نہ کھاویں 2-4 دن ہور پوکھ برداشت کر جا ویکھی قیامت تک میرے نانے دیو مساڑے نام دے لنگر پکا کے ہونڈے کی نوجوانوں کوفے دی گلی چو گزر دی اچانک نہ اعلان ہو رہا قیدی پہ گزر دیں لوگوں آؤ قیدی دیکھ لو قیدی گزر دیں ایک مائی وڈیری اپنے گھر چو نکلی لاٹھی ٹیکڑی تے کمر چھکی ہوئی ہے سکی روٹی دے 2 ٹکر لے آکے نا تے اس مائی نے اس طرح کر کے سیدہ زینب دے سامنے کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن ہے نا تے پردیسن بھی ہے بکھے بھی لگنی ہے تے روٹی کھا لے او زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی تے عبداللہ بن جعفر او جڑا مدینہ دا سب تو امیر تاجر سے اے او زینب جڑی مدینہ چے اتنی امیر ہے کہ ہر ویلو تے دروازے چ منگتے آدیاں کتاراں لگی رہندیاں نے پر آج پردیس چ جدوں مائی نے سکی روٹی دے ٹکر پیش کیتے نا تے سیدہ زینب دیاں ہائیں نکل گئیاں
تے روٹی ہٹا کے فرما دیا اماں اسی کوئی منگن والے ہیں اسی تے ونڈن والے ہیں اسی تے ونڈن والے ہیں آپ نے نہ فرماتے مائی بڑی حیرت نہ وے کے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے رو کے فرما دیا قیدیاں دیاں برادریاں پوچھ کے قیدی تو نہیں نہ کری تھا مائی ساڑی برادری کی پوچھنی ہے مائی کہنے لگی نے دیئے میں نہیں پوچھ دی میں نے تیرے بچو مدینے والی زہرہ دی خوشبو آئی ہے آج نے مہینے بعد پردیساں چو ماں دا نام سنے آنا سیدہ زینب بھی چیخ نکل گئی اونٹ تو اتر کے تے مائی دے نالی گلی چو بیٹھ گئی تے کوفے دی گلی چو بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جان رہی ہے کیویں جان رہی ہے مائی کہن لگی نہیں دیئے جدو جوان سا مدینے بس دی رہی سیدہ زہرا دے گھر نوکرانی رہی نبی دی دید برتن دھل دی رہی سیدہ زینب سن کے روئی جا رہی فرما دیا نے اماں سکی روٹی دا ٹکر کیوں لگے آئی مائی کہن لگی نہیں دیئے کی دساؤ ایک دن سیدہ زہرا دے برتن پیدوں دی جاؤ سیدہ فرما دیا نہیں بی بی کتھے دے رہن والی ہیں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی مرد کی دی سیدہ روندیاں کیوں فرما دیا بی بی راز دیاں گلاں نے میرا ایک کام کر دے ہوئی عرض کی دی سیدہ یوں کمیں ہوئے فرمان لگیاں بی بی کدے بیلا آوے گا تیرے کوفے دیاں تلیاں جگہ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دے ہوئی انہاں نو بڑی پیاس لگی ہوئے گی جے کھانا ہویا انہاں نو کھانا کھلا دے ہوئی آج میں وڈیری ہو گئی اعلان سنیا قیدی پہ گزر دینے سیدہ زہرا دیو گلی آدائی میں بیٹھیا کھانا کوئی نہیں میں بیٹھیا سکی روٹی دے ٹکر پہ نہیں اوئی لے کے آ گئی سیدہ زینب روئی جا رہی فرما دیا نے اماں اونا ویلیاں دی کوئی اور گل سنا مائی کہن لگی جدو مدینے وسدی رہی سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب میں نانو لوریاں دین دی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی نہیں بیٹی رونی کیوں ہے فرمایا مدیان البیت میں زینب ہوئی زہرا دی دھیاں مائی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی نیلی جب والیا کیڑے دن وخینی جنہ دا نام کدے بازاراں چ نہیں سی کسے لے آؤ اے ظالم و نبی دیاں دیاں نو بازاراں چ لے آئے نے کہن لگی زینب نو معافی دے دے رہنے والی میں کوفے دیاں پر میں کوفی نہیں انہاں کوفیاں بے وفائی کی دیئے کہن لگی سیدہ یہ انہاں نہیں بدعا کرنی میرے لی دعا کر میں تیری ماں دی نوکرانی سیدہ زینب نے جولی پھیلا لئی کہن لگی ربا اس مائی نے پردیساں جسانو اپنا پراؤنا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں سادہ پراؤنا سمجھ کے معاف کر دے ہوئی مائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ جڑے گے بھائی اس مائی دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلی او علی دیا جاؤں جب کوفے دیا گلیاں چ گزر کے ابن زیاد دے دربار چ پہنچے نا امام علی مقام دا سارے اقدس تھال وچ رکھ کے ابن زیاد دے سامنے پیش کیتا گیا ابن کثیر نے لکھیا اس ویلے ابن زیاد ظالم انسان نے امام علی مقام دے چہرہ انور تے اپنا پیر رکھیا تے پیر رکھے نا امام علی مقام دے چہرہ اقدس ہوتے تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے کیسا ہے ایک صحابی رسول بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے میں دساں کیسا ہے
کہنے لگا 10 تے رو کے فرمان لگے ظالمہ جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھیا ویکھے اس ویلے درباریاں دیگے چیخاں نکل گئی نوجوانوں پھر کوفے دے قید خانے وچ جد رسول اللہ دیاں دھیاں نو رکھیا گیا ادھر یزید دا آرڈر آیا کہ انہاں نے ملک شام بھیجو دمشق میری ملت دے نوجوانوں اجے پچھلے سفر دیا تھکاوٹا اتریاں نہیں تے پھر کوفے تو ملک شام دا سفر شروع ہو گیا جی جی نوجوانوں جدوں ابن زیاد دے دربار چ امام زین العابدین آئے نا انہاں کہ سیدہ زینب دا تاریخی خطبہ سنو ابن زیاد دے دربار چ جدوں امام زین العابدین آئے تے انہیں پوچھا کون ہے شیمر بول کے کہا لگا حسین دا پتر ہے ادھا نام علی اوسط ہے ابن زیاد ظالم کہنے لگا ایک کیوں بچ گئے ایک کیوں بچ گئے انہوں بھی قتل کرو سیدہ زینب سامنے آگئے کھلو کے فرمان لگی میں مدینہ تو کربلا تک چپ رہی ہوں رب دی تقدیر سمجھ کے فرما دیا وہ ابن زیاد وہ ابن مرجانہ سن میری بات آپ فرما دیا میں مدینہ تو کربلا تک اس بات چپ رہی ہوں کہ میرے رب دی رضا ہے فرما دیا ظالمہ سارا محمد تک باغ اجھاڑ کے اجر رجیا نہیں ایک ہی جب پھول لے گیا محمد دے پورے چمن دے اندر ایدے بچ محمد دی آل چل رہی ہے نسل چل رہی ہے فرما دیا میں ظالمہ اجے بھی نہیں تیرا رج ہویا کہ مصطفیٰ دا باغ اجھاڑ دیتا ہی فرما دیا میں چپتے رہی ہاں پر ایک گل یاد رکھی اس ویلے سیدہ زینب دے لہجے چ انج لگے جو میں علی پیا بول گا نوجوانوں اے او زینب ہے جدی شکل خدیجۃ الکبریٰ نال مل دی اور جدہ علم مولا علی نال مل دی اور جدیاں عادتہ محمد نال مل دی آسان جدے بیچ سخاوت حسن والی سی تے جرت حسین والی سی اپنا ذاتاں دا پیک کر کے جدے عبادت چا سیدہ زہرہ دی چھلک نظری آئے اور اس ویلے سیدہ زینب ابن زیاد دربار چک تاریخی خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا بے ابن زیاد سن آپ فرمان لگیاں کہ تو تے آج حکومت ویکھی ہے نا 4 دن بھی اسی عدل دے شہنشاہ ہوں آپ نے فرمایا بے لانتیا اسی عدل دے شہنشاہ ہوں سادہ ہی نانا جڑا خدا دے عرش تے بیٹھے سادہ ہی نانا جڑا سارے نبیان دا امام ہے آپ فرما دیا تیری حکومت کل مٹ جانیاں ساڑھے نانے دیا زانا کل بھی ہو رہی ہیں تے آج بھی ہو رہی ہیں آپ نے فرمایا کربلا دے میدان تک تے تیرے دربار آمن تک میں رب دی رضا سمجھ کے چپ رہی ہوں میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے پر جے کسی نے ابن زیاد یاد رکھی یہ زین العابدین نے کسی ہاتھ بھی لگایا نا تو میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے پر آج انج دی چیخ مار کے بد دعا کرا گی میں علی دی دھیاں رب آج ہی قیامت نازل کر دے گا اس ویلے سامنے کھلو کے فرما دیا جے اینو مار نہیں تے پہلے میں نے مار ابن زیاد اس ویلے کہنے لگا آپ بی بی کون ہے شمر بول کے کہنے لگا علی دی تھی ابن زیاد جسم تو اس ویلے کپ کپی تاری ہو گئی کہنے لگا رب کعبہ دی قسم انج بول دیئے جو میں علی پہ بولتا ہے ایسی جرت کو بی بی کر نہیں سکتی اتنی جرت ڈر کے کہنے لگا کہ میں نے انج لگ دے کہ جو میں زین العابدین ہاتھ بھی لگایا تھے اس سارے دربار نو کچل دے گی انہیں آکھیا کہ اس بی بی دا حوصلہ بے کے میں ہار گیا حوصلہ بے کے ہار گیا نوجوانوں نے آکھیا انہوں نے جلدی کرو یزید دے دربار سے پہنچا دیو آؤ میں تو انہوں 2-4 گلاں چیدہ چیدہ عرض کرا کے کوفے تو لے کے پھر یزید دے دربار تک کی ہویا نوجوانوں رات نو ٹرے نا توجہ ہے کوفے تو دوبارہ سفر شروع کیتا گیا ملک شام تے دمشق وقت میری ملت دے نوجوانوں رات نو ایک جنگل لچ گزرے اس جنگل دے اندر امام علی مقام رضی اللہ تعالیٰ دے سر اقدس دی حفاظت لی جڑے یزیدی دی ڈیوٹی تھی نا اسی یزیدی نے آکھیا کہ میں دیکھا کہ جنگل ایک عیسائیاں تک گر جائے عبادت خانہ معبد تھپڑ ماریا کیونکہ اس تو پہلے ایک حملہ ہو
وہ حملہ کروایا جن نے 9 مسلم کلمہ پڑھیا نوجوانوں کو کہتے ہیں کہ اسی رات نو لیٹ گئے تے آرام کر رہے اس طرح کر کے وہ یزیدی کہندا میری اکھ لگی تے میں خواب وچ ویکھ رہا کہ ایک فرشتہ دوڑدا رہے تے کہہ رہا ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ نانا دوترے نو ویکھن آ وہ کہندا موٹ کے کھلو گیا کہ نبی پاک آ رہے فرشتے نو کہنے لگا میں بھی نبی پاک دا کلمہ پڑھیا میں امتی ہاں میں بھی حضور دی دید کرنی فرشتے تو نہ منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے نو مارنا تے نالے نبی دیاں دیداں منگنا ہے دید نبی دی انہیں فرشتے نے تھپڑ ماریا او دی اکھ کھل گئی اکھ کھلی تو ویکھیا تے او دا سارا چہرہ جل گیا جدھر فرشتے نے تھپڑ مارے سامنے او عیسائیاں دے گرجے دا پادری کھڑا نالے امام حسین دے چہرہ انور ول ویکھے حسین قرآن پہ پڑھ دے تو سنی جاوے انہوں کہنے لگا اے کون ہے یزیدی بول کے کہنے لگا اے ساڑی حکومت دا معاذ اللہ باغی ہے تے او پادری بول کے کہنے لگا لانتیا تیرے چہرے تے لعنت پہ وس دی او دے چہرے تے رحمت پہ وس دی ہے جنوں باغی پہ کہنا ہے مینوں تے مسجد نبی دا کوئی نمازی پہ لگدا ہے کہنے لگا کسے نو دسی نہ ساڈے نبی دا دوتر ہے انہیں آکھیا او نبی جڑا مدینے والا محمد ہے کہنے لگا ہاں کہنے لگا لانتیا ساڈے کل عیسائیاں کل حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے تے اسی آج بھی انہوں انج ویکھن جانے ہیں جی میں تسی کعبہ ویکھن جاندے ہو او ظالمہ اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھردہ بھی ادب کرنے اور تسا اپنے نبی دے دوترے دا تو بھی نہیں کیتا انہیں آکھیا جننے پیسے لانے نہیں لے لے آج سر آج دی رات میں دے دے انہیں آکھیا پیسے آواز دیتے ایسا شہید کر چھڑے یہ پیسے دے میں انہیں آکھیا میں 12,000 درہم جوڑ کے رکھے نے تو رکھ لے حسین دا سر میں دے دے وہ حسین دا سر لے کے اندر گیا انہیں سارے گھر والے کٹھے کر لے امام علی مقام دیاں ظلفاں چو کربلا دی ریت صاف کیتی چہرہ انور تو خون صاف کیتا امام علی مقام دے سارے اقدس نو غسل دے کے تھالے چڑھا کے سارے گھر والے سامنے بہ گئے حسین ساری رات قرآن پڑھ دے رہے تے ساری رات سن دے رہے صبح فجر دی اذان ہوئی تے انہیں اس طرح دروازہ کھڑکا کے آکھیا سودا ختم ہو گیا حسین دا سر واپس کر انہیں 12,000 درہم دیتے نال حسین دا سر دیتا تے نال محمد دا کلمہ پڑھی جائے یزیدی بول کے کہنے لگا او تینوں کلمہ کنے پڑھایا ہے کہنے لگا لانتیاں تو تے اور کسی کو سن کے پڑھیا راتی میں حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے انہیں آکھیا تو سا کلمہ پڑھ کے حسین دا سر اتار لیا اسا لتھے سر کو قرآن سن کے کلمہ پڑھ لیا سبحان اللہ نوجوانوں بس آخری گل سن لو کہ اگلی رات انہیں ایک جنگل چ گزاری دوسرے جنگل یزید ایک فوجی سی خولی شمر تے خولی دونوں نے امام علی مقام دا سار تن تو جدا کیتا خولی ابن سعد نو کہنے لگا کہ او قریب میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں حسین دا سر اپنے گھر نہ لے جاما نالے میں بچیاں نو میلاما تے نالے حسین دے سر دی حفاظت ہو جائے گی ان امام علی مقام دا سر اقدس دیتا او جدو اپنے گھر لے کے گیا نا تے او دی بیوی بچے سوتے انہیں ویکھا کہ حسین دا سر کتے رکھا انہیں اس طرح کر کے تندور دا ڈھکن اٹھایا امام حسین دا سر تندور سے رکھیا جا کے کمرے چ لیٹ گیا کتابہ چ لکھیا کہ دی بیوی بڑی عبادت گزار سی مومن عورت سی تہجد دی نماز پڑھن اٹھی تو نے ویکھا تندور چ اگ دے شعلے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی سا انہیں دوڑ کے آ کے تندور دا جدو ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی یہ تندور چ اگ دے شعلے نہیں پہ نکل دے حسین دے متھے دا نور پہ چمکدا ہے انہیں ویکھا تندور دے اندر ایک دنیا آباد ہے سیدہ زہرا پاک آئی ہیں امام حسین دا سر گوچ رکھ کے چوم رہی ہیں اما خدیجۃ الکبریٰ تے حضرت بی بی مریم علیہ السلام آ کے رو رہی ہیں انہیں اس طرح کر جی حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ فرعون دی بی بی بھی آئی ہیں انہیں ویکھا کہ دنیا آباد ہے انہیں دائیں بائیں ویکھا شوہر کتے کمرے چ گئی تے ستا تھپڑ ماریا تے کہنے لگی وے لانتیا کتھوں آئے ہیں کہنے لگا میں حکومت دے باغیاں الماظ اللہ جنگ کر کے آیا وہ کہنے لگی لانتیا ویخ تیرے ویڑے سیدہ زہرا پاک روندیاں آ گئیاں نہیں اور ویخ حسین دی نانی خدیجہ رو دی آئی کہنے لگا تو حسین نو کمیں جانی ہے کہنے لگی وے لانتیا یاد کر میں پچھلے سال حج کرنو مکے گئی ساؤں کہتی ہے جڑے ویلے حج کر کے میں طواف وداع کرن کعبے دے اندر آئی میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دے نے
اچانک ایک سونے جے چہرے والا کعبے دے اندر آیا لوکی کعبے دا طواف چھڈ کے حجر اسود چھڈ کے او دے قدم پہ چوم دینے نہ لوگاں نو پوچھیا لوگوں اے کون ہے حجر اسود چھڈ کے دے قدم پہ چوم دے ہو لوگاں کہیا بی بی اینو تو نہیں جان دی کہن لگی میں نہیں جان دی کہن لگی بی بی سن لے حجر اسود نو نبی نے ایک بار چومیا اے او حسین ہے جنہوں نے نبی نے 8 سال چومیا دنیا دی دولت لئی کہنے لگے اس حسین دی قدر پوچھنی ہے تے جا مکے تے مدینے جا کے پوچھ کہنے لگے دولت لئی سیر اتارے کدے حسین دی ظلف دے وال اتار کے لے جاندو نا تے جا کے مدینے کہندا حسین دا وال ہے تے لوگاں تینوں سونے چ تول کے سونا دینا سی کیونکہ حسین دا وال او جا قدر پوچھے سے حسین دی مدینے اے نانے کولو قدر پوچھ حسین دی انہیں آکھیا جا وے لانتی آج تو بعد تیرا میرا رشتہ کوئی نہیں کہنے لگا کیوں کہنے لگی تیرا میرا رشتہ رکھا تے میں قیامت نو زہرا نو کھڑا منہ پکھاواں گی ٹری نا تے اپنی بیوی دے پیچھے دوڑ کے کہنے لگا 2 گھڑیاں ٹھہر مینوں جاندی باری دس جب بچیاں دا کی بنے گا مڑ کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں ٹر گئی تاریخ دیا کتابہ چ لکھیا اس تو بعد اس بی بی نو کدے کسے نہیں ویکھیا انہیں جنگلاں چ کدھرے جا کے حسین دے نا دیا تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی نوجوانوں بس امام عالی مقام دا سر یزید دے دربار چ پہنچے یزید دے دربار چ پہنچیا اچھا جی یزید دے دربار چ سر اقدس پہنچیا انہیں امام زین العابدین نو آکھیا تسی ہار گئے اسی جت گئے فرمایا کیویں کہنے لگا تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا ادھر جمعے دی دمشق دی جامع مسجد جو اذان دی آواز آئی نا اشہد ان محمد رسول اللہ تے آپ نے یزید نو فرمایا اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے او دے تو گل نہ بنی کہنے لگا نانا تو ہاڈا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے اسی جت گیا کہنے لگا کیوں فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے تیرے شادیانے کل ختم ہو جانے ساڈے نانے دا ڈنکا اج بھی پیا بجدا ہی ساڈے نانے دا شادیانہ کل بھی بجے گا تے جب تک مسجد مینار جو اذان دی آواز آوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتیا ہی رہے گا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول باقی فرمائشہ میں نال لے چلے پھر کدے عرض کریں گا اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین